غلام ہوے گا جڑا آقا دے غلاماں دا غلام ہوے گا کسی جگہ کسے موڑ نہ ناکام ہوے گا جڑا آقا دے غلاماں دا غلام ہوے گا جڑا آقا دے غلاماں دا غلام ہوے گا اور جیڑا مدنی دے یاراں نال یاری لاوے گا سبحان اللہ نام کیا ملے گا بتاؤں گا کہ جیڑا مدنی دے یاراں نال یاری لاوے گا رب قبر دی مٹی ہوتی مہکاوے گا جیڑا مدنی دے یاراں نال یاری لاوے گا رب قبر دی مٹی ہوتی مہکاوے گا رب قبر دی مٹی ہوتی مہکاوے گا سارے ہونٹاں اُتے بس اودا نام ہوے گا جڑا آقا دے غلاماں دا غلام ہوے گا جڑا آقا دے غلاماں دا غلام ہوے گا جڑا آقا دے غلاماں دا غلام ہوے گا الیکشن قریب ہے اگر ہوتے ہیں تو جاگتے رہنا شعر کہوں گا کہ ویری اصحاب تینوں جیڑا پیار کرے گا صحابہ کا دشمن آپ کا یار ہو سکتا ہے 2018 میں 2019 میں قیامت تک عرض کروں گا کہ ویری اصحاب تینوں جیڑا پیار کرے گا ویری اصحاب تینوں جیڑا پیار کرے گا اتبار کرے گا تے بار بار کرے گا ویری اصحاب تینوں جیڑا پیار کرے گا اتبار کرے گا تے بار بار کرے گا اتبار کرے گا تے بار بار کرے گا ساری دنیا دے وچ بدنام ہوے گا سبحان اللہ کہو بے شک حق نواز بن کر کہو بے شک بہادر بن کر کہو بے شک جڑا آقا دے غلاماں دا غلام ہوے گا جڑا آقا دے غلاماں دا